الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود پاک. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا جد الحسن والحسین یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. انتہائی واجب الاحترام معزز و محتشم ذی وقار اور ذی احتشام سامعین و حاضرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت جل مجدہ الکریم دی حمد و ثنا اور درود و سلام نبی مکرم شفیع معظم حضور جان جانا حضور احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وعلی آلہ واصحابہ وبارک وسلم دی ذات اقدس تے پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لا تعداد مرتبہ شکر کرم اور احسان کہ جس خالق لم یزل نے مینوں اور توانوں نماز جمعہ دی ادائیگی واسطے اپنے گھر کے اندر حاضری دی توفیق عطا فرمائی. اللہ تعالیٰ میری توڑی زندگی کے اندر ہمیشہ سانو توفیق سرمدی عطا فرمائے. پچھلے جمعۃ المبارک تے حضرت سیدنا غوث سمدانی قطب ربانی شہباز لامکانی تندیل نورانی الشیخ السید عبد القادر جیلانی الگیلانی الحسنی والحسینی رضی اللہ عنہ آپ دی سیرت طیبہ دے سیرت طیبہ دے کچھ پہلو ذکر کر رہے سان. اج بھی انشاءاللہ الرحمن جو بقیہ کچھ گزارشات رہ گئی ہیں سن پیش کرن دی سعادت حاصل کراں گا. دعا ہے اللہ تعالیٰ میری زبان تے کلمت الحق جاری فرمائے اور اللہ کریم سن سنا کے مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. پچھلے جمعۃ المبارک تے بعد نو اساں اس جگہ تے چھوڑے سی کہ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر ماہ رمضان المبارک دے دنوں دے اندر اپنی والدہ دا دودھ نوش نہیں سن فرماندے. یعنی بچپن دے اندر اللہ تعالیٰ نے آپ کو تقوی علم اور شعور و فہم عطا فرمایا سی. اس حوالے نال ایک دلیل قرآن مجید برہان رشید دے وچوں سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ دی پیش کیتی سی کہ حضرت موسیٰ علیہ السلام بھی بچپن دے اندر اللہ نے علم عطا فرمایا سی. آپ نے اپنی ماں دے سوا بھوک اور پیاس کی شدت دے باوجود کسی دوسری عورت ول منہ کیتا نہیں. تو جو اللہ حضرت موسیٰ نو شعور علم عطا فرما سکتا ہے اس مالک کریم دے کرم تو بعید نہیں
اس مالک دے اختیارات تو بعید نہیں کہ حضور عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی علم عطا فرمائے. یہ میرے اللہ دی شان ہے. حضور شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ بہت بڑی علمی شخصیت نے. آپ میرے پیر ہی نہیں سن، آج تو روایتی پیری مریدی رہ گئی، لیکن آپ میرے روایتی پیر نہیں سن. آپ بہت بڑے عالم، بہت بڑے شیخ الحدیث، شیخ التفسیر، شیخ القرآن، اور روزانہ دی بنیاد تے آپ دا درس ہویا کرتے سی جس میں مریدین آ کے سنیا کرتے سن. اچھا عرض کر رہے سا کہ آپ پیدا ہوئے متقی پرہیزگار سن، اور آپ دے گھرانے دی شان یہ ہے کہ ایک دفعہ بارش نہیں ہوئی تو آپ دے پھپھو جان انہوں دی خدمت دے اندر کسی نے دعا واسطے عرض کی تھا. حضرت شیخ عبد القادر جیلانی دی پھپھو یعنی آپ دے والد محترم دی بہن، آپ دی پھپھو جان نے جھاڑو اٹھایا اپنے شہن دے اندر پھیر دیتا. جھاڑو پھیر کے اللہ دی بارگاہ ہاتھ اٹھا کے دعا کی تھی، یا اللہ جھاڑو میں پھیر دیتا ہے، ترکاؤ تو فرما دے. تو اللہ رب العزت نے شیخ عبد القادر جیلانی رضی اللہ عنہ آپ دی پھپھو جان دی دعا نو قبول فرمایا اور بارش عطا فرمائی. اللہ حضرت فرماندے نے تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا، اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. جس گھرانے دی خاتون دی شان ہے حضور غوث اعظم دی پھپھو جان دی، تے حضور غوث اعظم دا مقام تے مرتبہ کی ہوئے گا. حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر، یعنی آپ چھوٹے سن تو آپ دے والد گرامی پردہ فرما گئے، وصال کر گئے. آپ بڑے سن اور آپ دے ایک چھوٹے بھائی سن، یعنی آپ دو بھائی سن. حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن عرض کر دینے، اماں حضور، اماں جی میرا دل کر دے کہ میں بغداد دے اندر بہت بڑا عالی شان مدرسہ ہے جس نے دور دور تک چرچے نے علم دے اور اساتذہ بڑے اعلیٰ تعلیم یافتہ نے. اماں جی مینو اجازت دیو میں اتھے جا کے دین دی تعلیم حاصل کرنا چاہنا. اور اماں دی شان دیکھنا، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ماں دا کردار دیکھنا. ماں نے اے نہیں فرمایا بیٹا عبد القادر تینوں پتہ ہے تیرے باپ دا سایہ شفقت و محبت تیرے سر تو اٹھ چکیا، میرے سر دے تاج اس گھر دے سربراہ دنیا تو جا چکے، میری نظر تو تیرے اوپر سے کہ تو بڑا ہے، اس گھر دے انتظام و انصرام نو کنٹرول کریں گا اور اس گھر دا نظام سنبھالیں گا. دوسرا تیرا چھوٹا بھائی ہے تے تو کہہ رہے کہ میں اماں بغداد دے اندر جانا چاہنا علم حاصل کرنے واسطے. آپ نے نہ نہیں فرمائی بلکہ آپ نے اجازت دیتی اور نال فرمایا بیٹا عبد القادر اے 80 دینار سن تیرے اور تیرے بھائی دے حصے دے اندر وراثت دے، 40 دینار میں تینوں دے رہی ہاں، اس نو جا لے جا اور علم دین حاصل کر. اچھا توجہ کرنا، اج مینو وراثت ملے ساڈے چوں اینی من کسے نو وراثت ملے اساں اس دا کی کریں گے؟ بھئی زمین خرید لیں گے، ادھر ہی سب تو پہلی ترجیح کو پلاٹ لے لیں گے، اور نہیں کریں گے تو مکان بڑے عالیشان بنا لیں گے، بلڈنگ بنا لیں گے. حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ نے تمام وراثت اٹھا کے جو 40 دینار دی صورت دے اندر ایسی حضرت عبد القادر جیلانی نو دیتی. وہ یہ نہیں فرمایا بیٹا جا کے محل تعمیر کری، فرمایا بیٹا جا بغداد دے اندر ماں اجازت دے دی علم دین حاصل کر. یعنی ساری دی ساری جو جمع پونجی آپ دے حق وراثت واسطے جو موجود ہے سی، آپ دا جو حق سی وہ دیکھ کے فرمایا بیٹا جا بے شک ساری وراثت بھی علم دین تے خرچ ہوندی ہے، خرچ کر دے پر لیکن اللہ اور اس کے رسول دا دین ضرور حاصل کر. تو اے شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے اپنی وراثت نو سنبھال کے نہیں رکھیا بلکہ علم دین واسطے خرچ کر کے پیغام دیتا ہے کہ سب تو بڑی وراثت اور علم جو ہے، سب تو بڑا جو مال ہے وہ علم دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. جب آپ جان لگے نا تو آپ دی والدہ محترمہ فرمان لگے بیٹا عبد القادر تو جا رہے ہیں لیکن ایک بات یاد رکھ، جھوٹ نہیں بولنا، جھوٹ بولنا نہیں. تو میں بھی گزارش کرنا بچوں نو اور کوئی نصیحت کرو یا نہ کرو، کم از کم اتنی تربیت اور نصیحت ضرور کرو کہ بیٹا جھوٹ نہیں بولنا، کچھ بھی ہو جائے جھوٹ نہیں بولنا. کیوں؟
جھوٹ تمام برائیاں دی جڑ ہے اور سچ تمام نیکیاں دی جڑ ہے. جھوٹ نال کئی برائیاں جنم لیندیاں نے, سچ نال کئی نیکیاں پیدا ہوندیاں نے. تو آپ نے بچپن دے اندر تلقین فرمائی. اگلا واقعہ تواڈے سارے علم دے اندر ہے کہ کس طرح آپ نے ڈاکو آئے اور کس طرح پھر آپ نے اسے سچ بولیا بلا خوف و خطر. کوئی خطرہ محسوس نہیں کیتا کہ میرے 40 درم وراثت دے چلے جان گے. نہیں, آپ نے فرمایا ہاں میرے کو 40 درم نے. کیوں؟ ماں نے جو تاکید کر دیتی سی بیٹا عبد القادر جھوٹ نہیں بولنا. یہ مقام اور مرتبہ ہے شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ کا. اچھا, آپ جس وقت جان لگے تو ماں کہنے لگی بیٹا ایک بات یاد رکھ, تو جا رہے ہیں لیکن جس وقت تو واپس آئے گا نا تو اپنی ماں کا چہرہ نہیں دیکھے گا. یعنی میں وصال کر چکی ہوں گی. پھر بھی حضرت شیخ عبد القادر جیلانی دے دل دے اندر ایک خیال نہیں پیدا ہویا ماں میں پھر علم دین اتنی دور حاصل کرنے واسطے نہیں جاندا کیونکہ تو جو دنیا تو رخصت ہو جانا ہے. نہیں, بلکہ حضور شیخ عبد القادر جیلانی نے پیغام دیتا ہوئے جاہلیت دی حالت دے اندر ماں نو تکن نالوں بہتر ہے بندہ علم دین حاصل کر کے قیامت والے دن ماں دے چہرے دا دیدار کرے. بہت بڑا پیغام ہے. میرا 11ویں کھا لینا یہ بزرگوں سے پاک دی محبت ہے. اساں صرف اس کو ساڈا تعارف یہی ہے نا, اساں جس کو پوچھے تھے کون نے عبد القادر جیلانی 11ویں والے پیر نے, بس اور کوئی تعارف ساڈے سامنے نہیں ہے. حضور عبد القادر جیلانی بہت بڑے عالم سن جنہاں نے بچپن دے اندر ماں دی جدائی نو برداشت کیتا, اپنی وراثت نو علم دین تے خرچ کیتا اور 7 سال مسلسل بغداد دے مدرسہ دے اندر داخلہ نہیں ملیا. مشکلات دے اندر رہے, بغداد دے اندر موجود رہے, 7 سال انتظار کرن تو بعد داخلہ ملیا لیکن واپس پلٹ کے پھر بھی گئے نہیں. یہ مقام اللہ نے حضرت شیخ عبد القادر جیلانی نو عطا فرمائے سی. آپ دا سیرت اور کردار ہے اے جی حضور عبد القادر جیلانی دی اصل تعلیمات. پھر جدوں آپ واپس تشریف لے کے آئے عالم دین, اور اللہ نے آپ نو صرف علم ظاہر نہیں علم باطن بھی عطا فرمایا سی. اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید دے اندر اہل علم دیاں اہل اللہ دیاں اللہ دے ولیاں دیاں کچھ نشانیاں بیان فرمائیاں نے. انہاں دے وچوں اللہ تعالیٰ نے پہلی نشانی ارشاد فرمائی. شان تو اے ہے نا کہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. اللہ والیاں نو کسے قسم دا کوئی خوف نہیں کوئی غم نہیں, وہ ڈردے نے یا خوف کھاندے نے تے صرف اللہ دے کولوں کھاندے نے. اگے ارشاد فرمایا الذین آمنوا, پہلی علامت انہاں دی اے وے کہ او صاحب ایمان ہوندے نے. کون ہوندے نے؟ صاحب ایمان. دوسرا فرمایا وَكَانُوا يَتَّقُونَ, تے پرہیزگار ہوندے نے. کی ہوندے نے؟ متقی اور پرہیزگار ہوندے نے. ایمان کس چیز دا نام ہے؟ توجہ کرنا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تواڈے وچوں اتنی دیر تک کوئی بھی کامل ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک اس دے اہل و عیال عزیز و اقربا والدین اولاد جان نالوں بڑھ کے بھی محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اس کو پیاری نہ ہو جائے, اتنی دیر تک کوئی ایمان والا ہو سکتا نہیں. حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ, آپ دا ایمان دیکھنا. صحابہ کرام دا کیسا ایمان سی کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے والد نو تھپڑ ماریا. آقا انعام صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کی تھی کہ یا رسول اللہ تواڈے یار نے صدیق نے اپنے باپ ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان نہیں سن ہوئے, انہوں نے تھپڑ رسید کر دیتا ہے. آقا انعام صلی اللہ علیہ وسلم نے بلایا, فرمایا ابو بکر تو اپنے باپ نو تھپڑ مارے. یا رسول اللہ ہاں, اکھاں چو آنسو. عرض کیتی سیدی یا رسول اللہ اگر میرے ہاتھ دے اندر تلوار ہوندی تو سر تن تو جدا کر دیندا, کیوں انہیں نبیاں دے نبی لجپال آقا دی شان دے اندر گستاخی کیتی سی. یعنی صحابہ کرام دا ایمان اس قدر مضبوط سی کہ باپ نالوں بڑھ کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عظمت و شان ملحوظ خاطر رکھتے سن. اور یاد رکھنا جس کے دل دے اندر حضور تو بعد حضور تو پہلے کسی اور چیز دی محبت ہوئے اور میرے آقا دی محبت دوسری جگہ تے چلی جائے تو یاد رکھنا بندہ کامل مومن ہو سکتا نہیں. حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ, آپ دا ایمان کیسا سی؟ قرآن نے علامت بیان فرمائی نا, ولیاں دی پہلی علامت کی الذین آمنوا, وہ صاحب ایمان نے. کون نے؟ صاحب ایمان.
حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ جون جولائی دی جی میں گرمی برسدی ہے نا، یہ تو ساڑی گرمی ہے نا پاکستان دی، جیڑی گرمی ہوندی ہے عرب دی ریگستانی علاقے دی، اس گرمی تو اللہ پناہ دے وے۔ آپ سفر دے اندر جا رہے، زمین بھی تپش مار رہی، آسمان بھی گرمی برسا رہے۔ حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ ٹرے جاندے نے، اچانک آپ تے سیاہ بدلی دے ٹکڑے نے آ کے سایہ کر دیتا۔ جدو آپ نے آپ دے اوپر سایہ ہویا نا تو اس ٹکڑے دے وچوں آواز آئی، عبد القادر تینوں نمازاں دی کوئی لوڑ نہیں، تینوں نمازاں دی کوئی لوڑ نہیں، تینوں روزے حج زکات عبادت دی کوئی لوڑ نہیں، اساں تیری عبادت نو قبول کر رہے، بس آج تو بعد تو نمازاں نہیں پڑھنیاں۔ آپ نے خیال کیتا، سوچیا ہوئے نماز تے ہوئے جڑی رسول اللہ نے نہیں چھوڑی، اور نماز تے ہوئے جڑی صدیق اکبر پاک نے نہیں چھوڑی، نماز تے ہوئے جڑی فاروق اعظم نے نہیں چھوڑی، نماز تو ہے جڑی سیدنا عثمان غنی اور سیدنا مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حسن اور سیدنا حسین جمیع صحابہ کرام نے نہیں چھوڑی۔ ایک کس طرح ہو سکتا ہے کہ میریاں نمازاں آئندہ تو بعد معاف ہو گئیاں، میری عبادت قبول ہو گئی اور آئندہ تو بعد نمازاں واسطے میں نے چھٹی دے دیتی گئی۔ آپ نے فوراً پڑھا اعوذ باللہ من الشیطان الرجیم، عرض کی تھی یا اللہ میں تیری پناہ منگنا شیطان مردود دے کولوں۔ بدلی پھٹ دی اور آواز آئی عبد القادر شکر کر تینوں تیرے علم نے بچا لے۔ آپ نے فرمایا بدبختہ لینا مردودہ تو اجے بھی مینوں گمراہ کرنا چاہنا ہے شیطانہ، مینوں میرے علم نے نہیں، مینوں میرے اللہ دے فضل نے بچایا ہے۔ مینوں کس نے بچایا ہے؟ میرے اللہ دے۔ تصور کرو حضور شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ جیسی شخصیت نو گمراہ کرن دے چکران دے اندر شیطان کس حد تک چلا گیا، لیکن آپ دا پھر ایمان دیکھنا، آپ نے فوراً پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یقیناً شیطان ہے جڑا آ کے کہہ رہے کہ نمازاں دی کوئی لوڑ نہیں، رحمان تے نمازاں دی چھٹی قسم دیتی ہی نہیں۔ نبیاں بھی نمازاں پڑھیاں نے، صحابہ بھی نمازاں پڑھیاں نے، تو فوراً آواز آئی عبد القادر تینوں تیرے علم نے بچایا۔ فرمایا نہیں میں وڈیائی چ نہیں آندا، میں تکبر نہیں کردا، مینوں میرے علم نے نہیں، اگر میرا اللہ دا فضل نہ ہوندا تے مینوں کوئی بچا سکدا۔ عدل کریں تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، اور فضل کریں تا بخشے جامن میں جے بھی منہ کالے۔ پہلی علامت کی صاحب بولیے صاحب ایمان، دوسری علامت وَكَانُوا يَتَّقُونَ، وہ پرہیزگار ہوندے نے۔ کون ہوندے نے؟ متقی۔ اچھا متقی نو ذرا آسان کرنے واسطے اساں سورہ بقرہ دی تلاوت کرنے ہیں آغاز دے اندر، تو انشاءاللہ پتہ چلے گا کہ پرہیزگار کون ہے، متقی کون ہے۔ میرے دوستوں بزرگوں، اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان رشید دے پہلے پارے سورہ البقرہ دے اندر آغاز دے اندر ارشاد فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ الف لام میم یہ حروف مقطعات نے، انہاں دا علم اللہ جانے یا اللہ دے عطا کردہ علم دے نال اس دا محبوب جانے۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فی، اے کتاب قرآن مجید دے اندر کوئی ریب نہیں، کوئی شک دی گنجائش نہیں، اس دے اندر کوئی کمی کجی، ایک کامل و اکمل کتاب ہے۔ ایسا نہیں کہ اس دے وچوں کوئی چیز رہ گئی بیان کرن والی جیڑی ہن بیان کیتی جائے، نہیں، ایک کامل دین ہے اور کامل کتاب ہے، لا ریب فی، اس دے اندر کوئی شک دی گنجائش بھی۔ ہدی للمتقین، فرمایا اس کتاب قرآن مجید برہان رشید دے اندر ہدایت ہے کہنا واسطے متقین جڑے پرہیزگار نے، کہنا واسطے متقیاں واسطے۔ یا اللہ متقی کس نو کیا جاندا ہے، متقی کون ہے، آسان لفظاں دے اندر سمجھا دے۔ اللہ تعالیٰ نے فرمایا ذرا قرآن پڑھدا جانا، اگلی آیا کریمہ نو جدوں تلاوت کیتا اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے الذین یؤمنون بالغیب، فرمایا متقی دی پہلی علامت ہے الذین یؤمنون بالغیب، او غیب تے ایمان لے کے آندا ہے، غیب تے ایمان لے کے آندا ہے۔ اچھا اللہ تعالی
ساڑھے تو غیب ہے کہ نہیں؟ بولیے غیب ہے، اللہ نو منیا ہے کدے کہن دے، کدے کہن دے؟ اللہ نو کسے ویکھے؟ بولیے او کسے کوئی دعویٰ کر سکتے کہ میں رب نو ویکھیا ہے، اللہ نو ویکھ کے منے؟ کوئی دعویٰ کر سکتا نہیں۔ دونوں موڈیاں تے اے فرشتے ہے نے، ہے نے کہ نہیں؟ ویسے کدی یہ سانو 24 گھنٹے یاد رہے تے اساں چگلیاں نہ کریے، غیبتاں نہ کریے، جھوٹ نہ بولیے، اے کنڈوں پیچھے بدخوئیاں نہ کریے، ایک دوسرے دیاں برائیاں بیان نہ کریے، گناہ نہ کریے اگر اینا دی موجودگی دا سانو احساس ہوگی۔ یہ تو 24 گھنٹے موجود نے بھائی، نیکیاں بھی لکھیاں جا رہی نے، ایک کیمرے لگے نے انج کہہ لو دونوں سائیڈاں تو، ادھروں بھی لگا ہے ادھروں بھی، اے نیکیاں کیچ کری جا رہے، اے تیریاں برائیاں نو کیچ کر رہے۔ تے قیامت والے دن ہر چیز عیان ہی ہو جانی، کنہ کہ چھپ کے کر لیں گے، اے تو دیکھ رہے ہیں کہ نہیں، اور پھر انہاں دا پروردگار تو دیکھ رہے ہیں کہ نہیں۔ اچھا اے کدی نظر آئے نے کسی نو آج تک؟ بولیے نہیں، غیب نے نا بھئی۔ کدی کسی نے دعویٰ کیتا ہوئے پاجی اج میں اس فرشتے نو ویکھیا ہے، کوئی دعویٰ کر سکدا؟ کسے نہیں تکے، فرشتے موجود نے۔ اچھا پھر جنت دوزخ ہے؟ بولیے کسے دیکھی ہے آج تک جنت دوزخ؟ نہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا قبر یا جنت دے باغاں دے وچوں باغ ہے یا دوزخ دے گڑھیاں دے وچوں گڑھ ہے۔ کدی کسے آ کے دسیا ہوئے کہ میں اج قبرستان گیا سا، میں ہاتھ قبر دے وچ پایا تو مینوں ٹھنڈک محسوس ہوئی، اندر بڑا باغ ایسی میں تکیا، کدی کسے آ کے دسیا بھئی جنت دا باغ سی؟ یا کسے آ کے دسیا ہوئے کہ میں اندر ہاتھ پایا تے مینوں سیک لگا ہے تے قبر اودی جڑا جہنم دا گڑا سی کسے آ کے دسیا ہے؟ کسے دسیا بھی میں ویکھیا؟ نہیں۔ قبر دے معاملات غیب نے، قبر دے اندر سزا بھی ہے جزا بھی ہے، لیکن اسی ویکھیا کہ اس میت نو سزا مل رہی، اس میت نو جزا اور ثواب مل رہے، کدی کسے تکیا نہیں۔ نہ جنت دوزخ اساں دیکھی، نہ اے فرشتے اساں دیکھے، نہ اللہ رب العزت نو اساں دیکھیا، نہ قبر دے معاملات نو اساں دیکھیا، لیکن ہر چیز تے ایمان لے کے آئے۔ بھئی کس وجہ تو اساں کہنے ہاں او تکن والے نے جو تک کے سانو دسیا خدا ہے۔ خدا ساڈے تو غیب ہے، لیکن امام الانبیاء تو غیب تے نہیں۔ امام الانبیاء نے تے دیدار خداوندی کر کے دسیا کہ میں محمد گواہی دینا، حضور گواہ بھی نے، اور غیب دا علم بھی اللہ دے عطا کردہ علم نال جان دے نے۔ حضور نے فرمایا کہ خدا ہے، اساں حضور دے اس غیب تے ایمان لے آندا۔ حضور علیہ السلام نے فرمایا جنت دوزخ ہے، اساں ایمان لے آندا، اساں تکیا نہیں۔ میرے آقا لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتے دونوں کندھیاں تے موجود نے، اساں ایمان لے آندا۔ توجہ کرنا، یہ ساری چیزاں غیب ہے نے کہ نہیں؟ ہن ترجمہ کرو اس آیہ کریمہ دا، پھر پڑھو۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الذین یؤمنون بالغیب، فرمایا ایمان والے اونے، متقی اونے، پرہیزگار اونے، الذین یؤمنون بالغیب، جڑے نبی کریم علیہ السلام دے غیب تے ایمان لے کے آندے نے۔ اللہ غیب کسے تکیا نہیں، کوئی نہیں کہہ سکتا کہ میں رب العالمین دا دیدار کر کے اعلان کرنا میں اللہ تعالیٰ نو ویکھ کے منے، کوئی نہیں کہہ سکتا میں جنت دوزخ نو ویکھے، کوئی نہیں کہہ سکتا میں جناب والا قبر دے معاملات نو تکے۔ اے ساریاں چیزاں اللہ دے حبیب نے سانو دسیاں، اللہ دے حبیب غیب جانتے نے، تے قرآن کہندا ہے متقی دی نشانی ہے الذین یؤمنون بالغیب، او نبی دے غیب تے ایمان لے کے آندا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ، الذین یؤمنون بالغیب، وہ نبی کریم علیہ السلام دے علم غیب تے ایمان لے کے اندر، متقی دی پہلی علامت۔ دوسری علامت اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید دی سورہ بقرہ دے اندر ارشاد فرمایا ولیاں دی دوسری نشانی علامت ہے اللہ والیاں دی، متقی دی، فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ دوسری نشانی علامت بیان فرمایا نماز قائم کر دینے، اور نماز
قائم کر دینے نماز پڑھ دینے نہیں پڑھ دے ہی نہیں قائم کر دینے اچھا قائم کرنا کی نماز پڑھی جمعہ پڑھے ایسا تے ہن گئے باہر دروازیوں باہر سانو پڑوسی بھی ملے دوسرے بھی ملے زمیندار اپنی فصلیں چ ٹر گیا دکاندار اپنی دکان تے چلا گیا بزنس مین نے اپنا بزنس سٹارٹ کیتا ملازم پیشہ فرد اپنی ملازمت تے چلا گیا ہن جیڑا بندہ اپنی فیلڈ دے اندر گیا اس جگہ تے بھی اللہ اور اس دے رسول دی تعلیم دے مطابق زندگی بسر کرے گا اینو کہندے نے نماز پڑھ کے قائم کرنا نماز پڑھ کے اور یاد رکھنا اگر کوئی بندہ 5 ٹائم نماز پڑھے اور اس دی نماز دا رنگ اور نماز دی روح مسجد تو باہر نکل کے اس دے معاملات دے اندر اس دے آپس دے برتاؤ دے اندر لوگاں دے نال میل جول دے اندر کاروبار دے اندر لین دین دے اندر ملازمت والی جگہ تے او نماز دی روح نظر نہ آئے سچائی ایمانداری دیانتداری نظر نہ آئے تو سمجھ لینا وہ عادت کر رہا عبادت کر رہا کیونکہ جو بندہ صحیح معنی دے اندر عبادت کردا ہے پھر عبادت دا رنگ اس دی دوسری زندگی دے اندر بھی نظر آندا ہے اللہ رب العزت نے کی فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ والے کی کر دے نے نماز میرے دوستا تے ویرا غور کر دے جانا میرے اللہ نے میں نہیں کہہ رہا میرا اللہ ولیاں دی نشانی ارشاد فرما رہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز قائم کر دینے یاد رکھنا اگر کوئی پانی دے اوپر بھی چل رہا ہووے خواہ دے اندر اڑ رہا ہووے کوئی اور شوبدہ بازیاں دکھاوے چیز نو انج دا انج کر دے بے موسمی پھل لیا کے کھلانے شروع کر دے بے موسمیاں سبزیاں انج کر کے پکڑے تے سامنے کر دے بے موسمی دیگر چیزاں سامنے لے آوے لیکن شریعت مصطفیٰ دا پابند نہ ہووے نماز دا تاریک ہووے شریعت مصطفیٰ دا مذاق اڑان والا ہووے خدا دی قسم اللہ رشتے حبیب صلی اللہ علیہ وسلم دی تعلیم دے مطابق ولی ہو سکدا نہیں ولی ہو سکدا کسے آکھے سی جیڑے شمع نو ویکھ کے رہن زندہ سانو نہ پتنگاں دی لوڑ نہیں ہو جیڑے حداں شریعت دیاں توڑ دینے سانو نہ ملنگاں دی لوڑ نہیں جیڑے حداں شریعت دیاں توڑ دینے سانو نہ ملنگاں دی لوڑ نہیں ولی نگاہ نال دلاں نو ول کر دے انہاں نو سپاہ تے جنگاں دی لوڑ نہیں بس عشق بلال دا چاہیدا اے میرے آقا نو رنگاں دی لوڑ کوئی نہیں بس عشق بلال دا چاہیدا اے میرے آقا نو رنگاں دی لوڑ کوئی نہیں جڑے حداں شریعت دیاں توڑ دینے سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں قرآن مجید برہان رشید نے علامت ارشاد فرمائیاں اگلی تیسری علامت ارشاد فرمایا وَيُعْتُونَ الزَّكَاةَ وَيُقِيمُ الصَّلَاةَ نماز قائم کر دینے پہلی علامت کی سی الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ نماز قائم کر دینے علم غیب تے ایمان لے کے آن دینے تیسری علامت ارشاد فرمائی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے دتے ہوئے تے سب بن کے اللہ دے ولی نہیں بندے اے نہیں کہندے مریداں نو آؤ گے تے کی لے کے آؤ گے جاؤ گے تے کی دے کے جاؤ گے نہیں غریب دی بیٹی یتیم بیٹھی ہووے او دے کول جہیز دا سامان نہیں پیر اپنی جیب دے وچوں پیسے کڈ کے یتیم دے واسطے جہیز دا بندوبست کر دیندا ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے ولی دی تیسری علامت کی ہے کی کر دینے اے نہیں میری اپنی بنگلے تے کوٹھیاں بنا دینے
اج کل تے ڈرامہ بن گئے نا پیری مریدی بھی ڈھونگ ہے، کاملین تو چیدہ چیدہ رہ گئے نا، باقی تو ڈھونگ ڈرامے بازیاں نے، کوئی جتی دکھا کے تو جناب وہ ٹھیک کر رہے، کوئی کچھ کر رہے کوئی کچھ کر رہے۔ یاد رکھنا جو میرے آقا علیہ السلام دی تعلیم تو دور ہے، وہ ساری رات الٹا بھی دریا چ لٹکیا رہے، ہوا دے وچ اڑدا رہے، پانی تے چل کے بھی کھا دے، عجیب کیفیت اس تے تاری ہو جائے، انہونی بھی کر دے، وہ شیطان دا یار تے ہو سکتا ہے جڑا شریعت دا طارق رحمان دا دوست ہو سکتا نہیں۔ ایک ایتھنٹک بات ہے قرآن اور حدیث کی روشنی دے اندر، وہ سب کچھ ہو سکتا ہے لیکن ولی ہو سکتا نہیں۔ تو قرآن نے علامت ارشاد فرمائی وہ کی کردے نے، وہ غریباں تے خرچ بھی کردے نے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ ہن حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی 11ویں کھانا لے ذرا آپ دا تقوی دیکھنا، آپ دی پرہیزگاری دیکھنا، آپ دا تقوی اس قدر سی کہ وقت دے بادشاہ نے آپ دے کل 2 اشرفیاں دی بریاں ہوئیاں تھیلیاں بھیجیاں کہ جناب میری طرفوں نظرانہ ہے۔ یاد رکھنا شریعت دا ایک مزاج ہے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جو تحفہ پیش کیتا جاندہ سی حضور اس کو خوش دلی نال قبول فرماندے سن، لیکن تحفہ لین لگیا اے دیکھنا پئے گا تحفہ حلال والے پیسیاں دے وچوں آیا ہے یا حرام والے پیسیاں چوں آیا ہے، اے دیکھنا پئے گا۔ اچھا حضور شیخ عبد القادر جیلانی دی بارگاہ چ او آیا، تھیلیاں پیش کیتیاں، آپ نے اس طرح پکڑیاں تے انہاں نو دبایا، جدوں دبایا تو اللہ دی قدرت اس تھیلیاں دے وچوں خون چلنا شروع ہو گیا، یعنی خون دے قطرے ٹپکنے شروع ہو گئے۔ حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ عنہ جلال دے اندر آئے، فرمایا ظالم اپنی رعایا دا خون چوس کے، اپنے لوگاں دا غریباں دا یتیماں دا مسکیناں دے حقوق تے ڈاکے ڈال کے حرام رزق دی کمائی کر کے کرپشن کر کے تو مال لیا کے میری بارگاہ دے اندر نذرانہ پیش کرنا ہے۔ اگر تیری نسبت نبی کریم علیہ السلام دے چچا لانا ہوندی تو میں اتنا نچوڑ دا کہ خون تیرے محل تک جا پہنچدا۔ آپ دا تقوی اس قدر سی، آپ لالچی نہیں سن روایتی پیراں طرح، آپ نیرے انج نہیں سن کر دے، آپ انج کرن والے سن۔ اے حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی تعلیمات نے، اور فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ والے کی کر دینے، اللہ دے دیتے ہوئے چوں بولیے خرچ کر دینے۔ کس طرح خرچ کر دینے؟ آؤ حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ تو پہلے حضرت مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بات سناندہ چلا۔ کوفہ دے اندر کوفہ دی مرکزی مسجد دے قریب لنگر چل رہے، توجہ کرنا۔ ایک بندہ آیا کہنے لگا جی ایتھے مولا علی کیڑے نے؟ توجہ کرنا، حضرت علی کیڑے نے؟ بابا جی ایک بیٹھے خشک جو دیاں روٹیاں تے پانی چ بھگو کے کھا رہے، وہ بابا جی کہنے لگے انج کر پہلے علی نو بعد وچ ملی، پہلے وہ لنگر چل رہا جا کے لنگر کھا لے، لنگر تناول کر لے۔ وہ دوڑ کے گیا، بھوک بھی سی، ظاہر سفر تو آئے سی، جا کے لنگر بڑا اعلیٰ کوالٹی دا لنگر بنے سی، لنگر تناول کیتا، کھا لیا۔ تے جدوں اٹھن لگا نا تے کو 2-4 روٹیاں لیاں تے اپنے صافے چ پرنے چ بن لیاں۔ اج بھی انج ہوندا ہے کہ نہیں؟ او راستے سی جانے ہیں نا تو لنگر کھا کے پھر گھر والیاں واسطے بھی پرنے چ دیسی بندے جٹ بندے بن لیندے نے اج بھی۔ اچھا اس بابے نے بھی پرنے دے اندر کچھ روٹیاں بنیاں تے جڑا لانگری سی نا انہیں ہاتھ پھڑ لیا، اس آکھیا بابا کچھ تے خیال کر، ایتھے بھی رج کے کھا لے تے ہن نال بھی لے کے جانا چاہنا ہے۔ بابا جی آکھن لگے اصل گل یہ ہے میں کتے اور دے نہیں لے کے جانا چاہنا، او جڑا مسجد دی پرلی سائڈ تے بیٹھا نا بندہ، مینوں بڑا دکھ ہویا ہے، او بیچارہ سکیاں روٹیاں تے پانی چ بھگو کے کھا رہے۔ آپ کو بابا کہنے لگے، لانگری کہنے لگے اچھا تو دے واسطے لے کے جانا چاہنا؟ ہاں میرے دل دے اندر بڑی تکلیف ہوئی یار، اتنے کتنا اچھا لنگر چل رہے اور خشک روٹیاں پانی دے اندر بھگو کے کھا رہے۔ اے لانگری کہنے لگا او جیڑا خشک روٹیاں کھا رہی اسے دا تے لنگر چل رہے ہیں۔ ہائے ہائے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ والے
والے اللہ دے عطا کردہ مال تے سپ نہیں بن کے بہندے، انہوں چھپا کے نہیں رکھ دے، بلکہ ادھروں اللہ عطا کردہ ہے، ادھروں اللہ دی مخلوق تے خرچ کری جاندے نے۔ او لانگری کہن لگا او جس بندے دی تو گل کر رہے اوہی مولا علی نے، اے لنگر اونا دا چل رہے، خود خشک روٹیاں کھاندے نے، اللہ دے بندیاں نو تازہ روٹیاں دا کھانا تناول کرواندے نے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ والے اللہ دے عطا کردہ مال دے وچوں کی کردے نے؟ خوش دلی دے نال خرچ کردے نے۔ حضور غوث اعظم الشیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی سخاوت دا کیا عالم سی، کیا مقام اور کیا مرتبہ سی اللہ نے آپ کو عطا فرمایا۔ آپ نے ارادہ فرمایا حج دا، حج واسطے جان لگے، نال سنگیاں نو بھی لے لیا، اپنے بیٹے حضرت سید عبد الرزاق رحمت اللہ علیہ آپ بھی نال سن۔ اچھا جدوں کو بڑی شخصیت تے بالخصوص شیخ کامل پیر صاحب اور کامل اللہ دے ولی ہون کسے علاقے چ گزرن تے تھڑتلی پہ جاندی ہے نا، ہر کسے دی خواہش ہوندی کہ میرے گھر رہن۔ حضرت سید عبد الرزاق رضی اللہ عنہ فرماندے نے کہ جدوں آپ جس علاقے دے وچوں گزردے لوگ خواہش کردے کہ میرے گھر دے اندر آن، رہائش میرے گھر دے اندر رکھن، مینوں انہاں دی خدمت دا موقع ملے۔ آپ ایک علاقے چ گزرے، اس علاقے دے اس قصبے دے بڑے بڑے چودھری صاحبان آپ دے کول آئے کہ جناب اج رات ساڈے کول ٹھہرو، اج سانو خدمت دا موقع دیو۔ آپ فرمایا نہیں، یعنی انکار کر دیتا۔ مسلسل چل دے رہے، چودھری صاحبان بھی کیونکہ آپ سید زادے سن اور عام سید نہیں، حسنی حسینی سید سن، حسنی بھی اور حسینی بھی، جنہاں دے والدین بھی متقی، جنہاں دی پھپھو بھی متقی، جنہاں دا سارا خاندان متقی، شریعت مطہرہ دے پابند۔ آپ چل دے گئے، جا کے ایک ٹوٹے جے دروازے تے دستک دیتی، جدوں دستک دیتی بابا جی باہر آئے، انج اکھاں نیچیاں، کمر جھکی ہوئی، باہر آئے تو حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ عنہ نے تعارف کروایا، نالے کہنے لگے جناب اج میں تہاڈا مہمان ہاں، اج میں او پیر صرف امیراں دے نہیں ہوندے، پیر غریباں دے بھی ہوندے نے، بلکہ ہوندے ہی صحیح معنی دے اندر غریباں دے نے نا، غریباں دی دل جوئی کردے نے۔ حضرت شیخ عبد القادر جیلانی نے فرمایا اج میں تہاڈا مہمان ہاں، اینی گل سنی تے اس بابے دی اکھاں چوں آنسو آ گئے، پہلے مسکرائے تے پھر اکھاں چوں آنسو آ گئے۔ تے کسے پوچھن والے پوچھیا مسکرائے کیوں سو؟ انہیں آخیا مسکرایا اس واسطے سا کہ اے او شیخ کامل ہے جنہیں وڈے وڈے چودھریاں دیاں گلاں تے التجاواں تے دعوتاں نوں ٹھکرا کے میرے گھر نوں زینت بخشی، میرے ہاں تشریف لے آنا اس نو پسند فرمایا، اور رویا اس واسطے ہیں کہ آپ دی خدمت واسطے میرے گھر دے اندر جو دے چند ٹکڑے بھی موجود نہیں روٹی کے، رویا اس واسطے، قسمت تے ناز اس واسطے کیتا، خوش اس واسطے ہویا کہ تیری خوش بختی بڑے بڑے عمران نو ٹھکرا دیتا اور تیرے دروازے تے آ گئے۔ اور آنسو اس واسطے نے کہ شیخ عبد القادر جیلانی رضی اللہ عنہ اج آئے نے مہمان نوازی واسطے، گھر کچھ موجود نہیں۔ آپ رضی اللہ تعالیٰ نے فرمایا قیام کرو، ڈیرا لگا دیتا گیا، دیگاں پکڑیاں شروع ہو گئیاں، لنگر تقسیم ہونا شروع ہو گیا، بڑے بڑے چودھری صاحبان، بڑے بڑے عمرا روشا علاقے دے آندے نے، آپ کو آ کے نذرانے پیش کر دینے، کوئی سونے دیاں جناب کوئی چیز لے کے آ رہے، کوئی شرفیاں لے کے آ رہے، کوئی درہم و دینار لے کے آ رہے، کوئی چیز لے کے آ رہے، کوئی کھان پین دی اشیاء لے کے آ رہے۔ حضرت سید عبد الرزاق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کافی سارا مال جمع ہو گیا، کافی سارا مال ہے جمع ہو گیا۔ فرماندے نے جدوں صبح اذان فجر ہوئی، نماز پڑھی گئی تے حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھی اساں ہن سفر کرنا ہے، یعنی مکہ مکرمہ وال حج واسطے سفر کرنا ہے۔ کہندے نے جدوں چلن لگے تے بابا جی نو کول بلایا، بابا جی نو کول بلایا، اس بات نو یاد رکھنا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ والے کی کردے نے؟ اللہ دے دیتے ہوئے چوں خرچ کر دینے۔ آپ نے بابا جی نو قریب بلایا، فرمایا بابا جی اے جتنا مال جمع ہویا نا تحفے طائفے سارے ہی تانوں دے چھڑے نے، آئے ہائے سارے ہی تانوں گفٹ کیتے، تانوں دے دیتے۔ حضرت سید عبد الرزاق رضی رحمت اللہ علیہ آپ دے لخت جگر فرماندے نے جدوں اس قصبے دے اندر آئے سا تے بابے تو زیادہ غریب کوئی نہیں سی، جدوں کوچ کیتا ہے تے بابے تو زیادہ امیر کوئی نہیں سی۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ والے کی کردے نے بولیے
خرچ کر دینے غیب تے ایمان اللہ والیاں دی پہلی نشانی وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ دے ولی اللہ دے کامل بندے مومن دی نشانی نماز قائم کر دے نہیں پڑھ دے نہیں بندیاں نال بھی چنگے سلوک کر دے نے تیسرا فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ اللہ دے دیتے چوں کی کر دینے خرچ کر دینے پھر قرآن پاک دے اندر ہی دوسرے مقام تے اللہ ارشاد فرماندا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا فرمایا اللہ دے بندے اللہ دے دوست اللہ والے اے زمین تے وڈیائی نال نہیں چلدے اے ٹھمک ٹھمک کے سمجھ دے ہو اللہ نے چوکھا پیسہ دے دیتا تے ہن غریباں نو کچھ سمجھے ہی نہ ایسے بھی بندے موجود نے نا معاشرے دے اندر غریباں نو حقارت دی نگاہ نال دیکھیا فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا نہیں اللہ والے زمین تے تکبر نال نہیں عاجزی تے انکساری نال چل دے ایک انہاں دی علامت ہے اللہ والے دی اور پھر فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جدو جاہل دے متھے لگدے نے تے چپ کر کے انہوں کہندے نے بھائیا سلام ہووے تو ڈاڈے اسی ماڑے سہی اسی تیرے نال بحث مباحثہ کرنا نہیں ایک اور مقام تے اللہ والیاں دی نشانی بیان فرماندے ہوئے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا اللہ والے او نہیں ہوندے جڑے آکھن نہیں میں نماز جا کے مکے مدینے پڑھنا میں تے ایتھے پڑھدا ہی نہیں تسانوں بھی نماز پڑھن دی لوڑ نہیں رب کعبہ دی قسم ہے اس ذات دی قسم جس دے قبضے قدرت دے اندر تہاڈی تے میری جان ہے اے سب کچھ تے ہو سکدے نے لیکن ولی نہیں ہو سکدے کیونکہ اللہ ارشاد فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ والیاں نو جدوں بھی دیکھے گا رات دے اندر یا قیام کردیاں پائے گا یا سجدے دی حالت دے اندر ویکھیں گا یا قیام کرن گے یا کس حالت دے اندر دیکھیں گا یہ قرآن کہہ رہے ہیں ہن تہاڈی کی صلاح ہے قرآن تے مصطفیٰ کریم علیہ السلام دے فرمان تے عمل کرنا ہے یا اسے لبڑ کٹے بے غیرت قسم دے کمینے قسم دے لوگاں دیاں بہناں اور ماواں اور بیٹیاں دی اس طرح دے ڈاکو ظالم قسم دے ڈبے پیر اور جہان دے دتکارے ہوئے اللہ اور اس دے بارگاہ اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچوں نکلے ہوئے ایسے ظالم لوگاں دے کول جا کے بیٹھے بولیے قرآن کی کہندے ہیں نہ بھئی ایسے لوگ ولی نہیں میرے آقا علیہ السلام نے بھی کلامت ارشاد فرمائی فرمایا حل ادلکم بخیارکم خیارکم الذین اذا رؤوا ذکر اللہ اوے اللہ دا ولی ہوئے جس نے چہرے نو تکو تے تہاڈی زبان تے ذکر خدا جاری ہو جائے جس دے کول بیٹھو تو گفتگو ایسی ہوئے کہ تہاڈا اپنا دل کرے یار بہ جائیے اٹھن نو دل نہ کرے ذکر خدا ہوئے تے تہاڈی زبان تے بھی ذکر خدا جاری ہو جاوے کدی محبت مصطفیٰ دیاں گلاں ہون تے تہاڈا سینہ عشق مصطفیٰ نال باغ باغ ہو جائے فرمایا اے نے اللہ دے دوست اور اللہ دے ولی حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی کی تعلیم ہے جھوٹ بولنا کی کرنا ہے سچ بولنا ہے نماز پڑھنی ہے غیب تے ایمان لے کے آنا ہے یقیمون الصلاۃ آپ نے بھی اللہ دی حکم دی پابندی کی تھی نماز پڑھی اساں بھی نماز پڑھنی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ نے جو حکم فرمایا حضور غوث اعظم نے شیخ عبد القادر جیلانی نے اس حکم تے عمل کردے ہوں خیرات کی تھی سخاوت کی تھی اساں بھی سخاوت کرنی انہاں بھی دن رات مخلوق دی خدمت کی تھی اساں بھی مخلوق دی خدمت کرنی اے جے حضور شیخ عبد القادر جیلانی دی اصل تعلیم ٹھیک ہے میں اس کردا ہوں نا 11ویں کھانا سوکھی گل ہے اینو پچانا بہت اوکھا ہے کی خیال ہے انجی گل ہے کہ نہیں اینو پچانا کس طرح ہے انہاں دے کردار تے عمل کر کے انہاں نفرت نہیں پھیلائی نفرت پھیلائی بغض پھیلایا نہیں انہوں نے محبتاں پھیلائیاں نے صلح ول گئے نے لڑائیاں ول گئے جھگڑے ول گئے انہوں نے آپس دے اندر لوگاں دے دل ملائے نے دلوں نو دور کیتا نہیں انہوں نے غیبت نہیں کی تھی بلکہ ایک دوسرے دیاں تعریفاں کر کر کے لوگوں نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتا
وہ لڑیا سی نا تے اس نو جا کے آکھیا او یار تیرا تے بغیر ہو رہ ہی نہیں سکدا، بس اینی گل کرن دی دیر سی اس آکھیا اچھا میرا بھائی میرے بغیر نہیں رہندا، جے او نہیں رہ سکدا تے میں بھی او دے بغیر رہ سکدا، اینی گل کرن دی دیر ہے آپس وچ مل کے۔ اے جی اللہ والیاں دی حقیقی تعلیمات، اللہ تعالیٰ مینوں تانوں علم عمل کی توفیق عطا فرمائے۔ واخر